السلام علیکم دوستو، میں علی کھرل اور اج عابد حسین عابد تمیمی صاحب دے چند دوہڑے۔ تہاڈے نال گزارش ہے کہ ویڈیو نوں لائک، شیئر تے چینل نوں سبسکرائب ضرور کرنا ہے۔ پابندیاں دی اس جیل دے وچ اچا ساہ وی بھرم دی توئی نہیں۔ میرا محسن اپنیاں قدماں تے جھٹ سر وی دھرن دی توئی نہیں۔ تے میرا پھڑکن ناہی ہائی پراں دا ماتم، او وی رج کے کرن دی توئی نہیں۔ اساں مڑ کیہڑا عابد آونا ہا، سانوں باہیں وچ مرن دی توئی نہیں۔ ناسے واقف نیتوں رب جانے، آپوں ہر اعتبار کیتوسے۔ اللہ اکھیں دی جنگ اچ فتح دیسی، چا ختم وقار کیتوسے۔ تے لتھی چادر جداں شخصیت توں، گریباں چا تار کیتوسے۔ بھلا او کوئی عابد اس لائق ہا، جنوں اتنا پیار کیتوسے۔ فرعون وقت دا شہر پنائے، اسی وسدی کدن جاگیر آئیں۔ سانوں ڈٹھیاں ماضی یاد کریسیں، بھلے وقتاں دی تصویر آئیں۔ تے خیرات دے طور تے عابد ہس پو، تیری اکھیاں دی توقیر آئیں۔ مٹھ پٹھی ہوئی کنک دا واپس لے لے، اساں بھلا کوئی عام فقیر آئیں۔ اسی کدوں کوئی عابد رلنا ہا، ساڈے بخت رقیب نہ ہوندے۔ تیرے دل مسجد دے ممبر تے جے غلط خطیب نہ ہوندے۔ تے انجام دی شام دا علم ہوندا، ساڈے ساہ بے ترتیب نہ ہوندے۔ لوکی ساڈے ہتھ چمدے، اسی محض غریب نہ ہوندے۔ دوستو، ویڈیو چنگی لگی ہووے، چینل نوں سبسکرائب کرنا ہے، ویڈیو نوں لائک، شیئر ضرور۔